پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری مودی حکومت دے زیر تسلط لگاتار ظلم و ستم برداشت کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تشدد تے ماحول سن کشمیریوں کو خوفزدہ کر رکھیا ہویا ہے اور ہر دیہڑے مصیبتاں دی نوئی نوئی کہانیاں سامنے آ رہی ہیں۔ 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی موجودگی کشمیریوں دی حالت زار دی مستقل یاد دہانی کروا رہی ہے۔ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تھے مقبوضہ علاقے دی سخت ترین صورتحال کشمیریوں دے واسطے ایک ڈراونا خواب دے کٹ نہیں ہے۔ بھارتی فوجیاں سن ہر قسم دے وحشیانہ ہتھ کنڈے دے ذریعے مقبوضہ کشمیر کو اس دے پسنیکاں دے واسطے جہنم دے وچ بٹا کے دایا ہے۔ کشمیر دے رہنے والیاں کو ماورا عدالت قتل، رات تے چھاپے، تشدد اور خواتین دی بے حرمتی جیسے دردناک عذاب تھے گزاریا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بڑے پیمانے دے اتے قتل و غارت گری، گرفتاریاں اور تشدد جاری ہے۔ بھارتی فوجی کشمیریوں دی املاک کو تباہ اور انہاں دے گھراں کو لگاتار مسمار کر رہے ہیں۔ ہزاراں کشمیری کالے قوانین دے تحت بھارتی بندی خانہ دے اندر بند اور انہاں کو جہلاں وچ صاف ستھری غذا اور طبی سہولیت تے بھی محروم رکھیا ہوا ہے۔ بھارتی فوج کو نسل کشی، انسانیت کے خلاف جرائم اور جنگی جرائم دی باقاعدہ طور دے اتے تربیت دیتی جاندی ہے۔ انسانی حقوق تے بین الاقوامی ادارہ سن مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دی بربریت کو دستاویزی شکل بھی دیتی ہے۔ کشمیریوں وچ مزاحمت کا جذبہ اسی طرح باقی ہے جس طرح پہلا سا، کیونکہ وہ اپنے بنیادی حقوق کا مطالبہ کر رہے ہیں۔ جموں کشمیر دے اتے بھارت دی سفاکانہ فوج کشی دے اتے دنیا آخر قد تک چپ رہ سی۔ عالمی برادری مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج کو بلغام چھوڑ کے نہ صرف کشمیریوں دے اتے مظالم کرنے دے واسطے شراکت دار بن رہی ہے، بلکہ عالمی برادری دی بے حسی بھارت دی حوصلہ افزائی کر رہی ہے۔ کشمیری مسلسل مدد تے واسطے پکار رہے ہیں۔ کشمیریوں دی نسل کشی تے اوتے دنیا دی مجرمانہ خاموشی ہن ختم ہونی چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ جاری ناانصافیاں دے خلاف ساریاں کو اتحاد دا مظاہرہ کرنا ہوسی۔ کشمیریوں دی جدوجہد انسانی وقار دی جدوجہد ہے جڑی فوری عالمی توجہ دی مستحق ہے۔ یہ وقت ہے کہ بھارتی سفاکیت دے خلاف ہن آواز چانا اور مقبوضہ علاقے وچ سامنے آنے والی انسانی مشکلات اور بحران دی حقیقت دا سامنا کرنے دی ضرورت ہے۔